ان اهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا يكسبون. سورہ آراف کے اندر میرا سچا مالک فرماندا ہے، یعنی یہ پنڈال ساڈے رنگے دیہاتی جڑے فلم ڈرامے تے دیر رات لگے ہوئے نے، جنہاں نو کوئی انیاں نو پتہ نہیں، کسے چیز دی حقیقت دا پتہ نہیں، انہاں دی حقیقت نو کھول دیا میرا مالک فرماندا ہے، یعنی یہ پنڈال ہے، اے بستیاں والے ایمان لے آندے، پرہیزگاری اختیار کرتے، ہاں جی زندگی دے اندر متقی بن جاندے، پرہیزگار بن جاندے. اللہ فرماندا لفتحنا علیہم برکات من السماء والارض. پنڈالے ایمان لے آندے متقی بن جاندے. اللہ فرماندا ہے ایسا زمان جی آسمان تو برکتاں زمین تے نازل کر دیندے، آسمان تو برکتاں زمین تے نازل کر دیندے، برکتاں دے دروازے کھول دیندے. پیچھے لفتحنا لفظ آیا کھڑا ہے ولکن کذبوا فاخذناهم بما كانوا يكسبون. میرا سچا مالک فرماندا انہاں پنڈاں والیاں نے ہاں جی پہلے گل تک کافراں دی ہوندی پئی ہے، انہاں پنڈاں والیاں نے انہاں بستیاں والیاں نے ہاں جی ساڈیاں آیتاں نو جھٹلایا، ساڈے حکماں نو جھٹلایا. جدوں انہاں نے جھٹلایا اللہ فرماندا فاخذناہم، پھر سانوں انہاں دے کرتوتاں دی وجہ تو، انہاں دیاں بدبختیاں دی وجہ تو، انہاں دی برائیاں دی وجہ تو اساں انہاں تے گرفت کیتی، انہاں نو پھڑیا، انہاں تے اپنا عذاب بھیجیا. کی مطلب وہ خدا دے بندے آؤ جڑے انج دے لوگ ہوندے نے اساڈے کول علم نہیں، خدا دی قسم سانو کسے گل دی سمجھ نہیں، میں قسمیاں بیان پیا دینا ہوں، حلفاں بیان پیا دینا ہوں، انہاں لوکاں نو کسے گل دی خبر نہیں. اے چسا لیندے ہوندے نے فلمیاں نال، چسا لیندے نے ڈرامیاں نال، حقیقتاں معلوم کردے نے ڈرامیاں نال. او ظالما تو قرآن تو بے خبر ہے، تینوں خبر ہی کوئی نہیں تیری نسل کیویں پھٹنی ہے، تیری فصل کیویں برباد ہونی ہے. وہ قرآن نے بیان کیتا ہے. اللہ فرماندا ہے اگر نیک بن جاندے، ایماندار بن جاندے، ہدایت والے بن جاندے، اساں انہاں دی فصلاں دے اندر بھی برکت پا دینی سی، انہاں دے مال دے اندر بھی برکت پا دینی سی، انہاں دے ہر پیسے دے اندر اساں ترقی رکھ دینی سی. انہاں لوکاں نے متقی تے تقوی نو اختیار نہ کیتا، یہ لوگ رب تو ڈرن والے نہیں سن. فرمایا فاخذناہم بما کانوا، پیچھے لفظ ولکن کذبوا، انہاں لوکاں نے جھٹلایا، ہاں جی برائی دا دامن پھڑ لیا، برائی دے پیچھے لگ گئے. فرمایا ہن اساں انہاں دی نہ فصلاں دے اندر برکت رکھاں گے، نہ انہاں دے مال دے اندر برکت رکھاں گے، نہ انہاں دی دولت دے اندر برکت رکھاں گے. ہن انہاں ولے بھوکے نے دوڑ کے آوے گی، جویں جناب والا ہاں جی پہاڑاں تو پانی آندا ہے، انہاں دے اندر یہ گل آ جاوے گی اساں کر کر کے مر گیا تے برکت کونی. میں کہا ظالما تینوں کی خبر انہاں چیزاں دی، تینوں کی پتہ قرآن دا علم کی ہوندا ہے، تینوں کی پتہ رب العالمین جل مجدول کریم نے نیک دے کماں دے اندر انی تاثیر رکھی ہے، اولاد بھی نیک بن جاندی ہے، فصل بھی برکت نال بھری جاندی ہے. ہاں جی بندے دی ہر دنیا دی زندگی دا شعبہ جڑا ہے خوشحال بن جاندا ہے. اس واسطے اللہ دے بندیاں اج کیوں بے برکتی ہر پاسے ڈیرا لائی جاندی ہے، ہر پاسے کیوں ویرانی چھائی جاندی ہے. اج پنڈاں دے پنڈ کیوں ویران پہ ہوندے نے، شہراں دے شہر کیوں ویران پہ ہوندے نے. او اللہ دے بندیاں صرف یہی سمجھانا چاہنا جے نیکی دے ولے آوے گا، نماز ولے آوے گا، اللہ دے قرآن ولے آوے گا، خدا دی قسم تیری فصل دے اندر اتنی برکت پہ جاوے گی. ہاں جی برکات من السماء، آسمانہ تو برکتاں آمن گیا. جدو فصل چاہے گا
خوشحال ہو جاوے گا. یار انی فضل تا زندگی وچ کدے نہیں نکلی, ماں دے اندر انی برکت آج تک نہیں آئی, آج کیوں آ گئی ہے, ہن اس واری کیوں پیدا ہو گئی ہے؟ وہ مالک فرماندا ہے جڑے متقی بن گئے, جڑے نیک بن گئے, جڑے چنگے بن گئے, جڑے برائیاں تو دور ہو گئے, ہاں جی برائیاں تو نفرت کر گئے, لفتحنا علیہم, فرمایا انہاں تے برکتاں دے بوئے کھول دیواں گے. جڑے دروازے برکتاں دے, او جی استاد جی تویز لکھو جی, فصل گئی مال قرآن نو بولیا پنچیا, قرآن نو بھلا کھڑا ہے. قرآن ویکھ کی بیان کردا پیا, حقیقت ساری اللہ دے قرآن نے بیان کیتی. تا شہر مشرق بولے آئے, بولو بولو شہر مشرق بولے, فرمایا خدا تجھے کسی طوفان سے آشنا کر دے, خدا تجھے کسی طوفان سے آشنا کر دے کہ تیرے بحر کی موجوں میں اضطراب نہیں, تجھے کتاب سے ممکن نہیں فراغ کہ تجھے کتاب سے ممکن نہیں کہ فراغ کتاب خواہ ہے مگر صاحب کتاب نہیں. کہنا کتاباں پڑھی جانا, تینوں ٹائم نہیں ملتا پا کتاباں وچوں نکلن دا, لیکن کتاب خواہ ہے, پڑھنا ضرور ہے پر صاحب کتاب نہیں ہے.